بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ رحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة ولهم عذاب عظيم ہر قسم دی حمد و ثنا کبریائی دے پاک مطہر و معطر معلا کلمے
اللہ جل جلالہ دی ذات پاک واسطے خاص ہے. درود و سلام امام کائنات، امام اعظم، مرشد اعظم، قائد اعظم، رہبر اعظم، ساری کائنات تو دنا احمد مجتبہ، محبت نلمو مٹھا کرو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس اثر اعلیٰ اور بالا واسطے خاص ہے. ذی وقار دوستو، بزرگو، بھائیو، قابل قدر نوجوان ساتھیو، پردہ نشین، عزت معاب، احترامہ دے لائق اسلامی روحانی ماں بہنوں بیٹی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی تمام ازواج مطہرات مومنہ دیاں مامان، اور جناب سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا تیسری جگہ تے میرے محمد نل نکاح ہوئے. نبی پاک تے نکاح تے آن تو پہلا اممہ خدیجہ الکبریٰ دیاں 2 شادیاں نکاح ہو چکے سے، اور غالباً 2 یا 3 بچے بھی سن پہلیاں 2 شادیاں دے. بعد اندر میرے محمد نل نکاح ہویا صلی اللہ ماں خدیجہ الکبریٰ میرے محمد پاک صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 25 سال ہے، اماں جان دی عمر مبارک 40 سال ہے، اور آپ دیاں تمام بیویاں دے وچوں صرف اللہ نے اگر اولاد دیتی ہے تے اماں خدیجہ نو عطا کیتی. اماں خدیجہ دے بطنیت ہر چو 4 بیٹیاں اللہ نے عطا فرمائیاں، 2 پتر دیتے. ایک بیٹا ماریہ قبطیہ رضی اللہ عنہا انہاں دے پیٹ وچوں، باقی کسے 9-11 بیویاں دے وچوں کسے چو اللہ اولاد نہیں دیتی میرے محمد نو. اولادہ کون دیندہ ہے؟ جنہاں نو دیندہ ہے وہ بولو کون دیندہ ہے؟ اللہ. اماں جان وفات پا گئی ہیں، میرے نبی بڑے پریشان. انہاں بندیاں کو لو پچھو جنہاں دیاں بیویاں بال نکے نکے نہیں چھڑ جاننا کہ بچیاں نہ منہ ویک کے اللہ دی قسم ہے بندیاں روٹی نہیں چنگی لگ لی. میرے نبی بڑے پریشان، میرے آقا بڑے غم زدہ. بچیاں چھوٹیاں نے، ماں سایہ چھڑ گئی. غالباً حضرت خولہ کہن لگیاں سونیا مکے دے اندر 2-3 گھر ایسے بیٹھے نے. ایک انہاں دے اندر جڑے نام پیش کیتے انہاں دے وچ سب تو پہلے نبی پاک نے اماں خدیجہ تو بعد نکاح کیتا ماں جی سیدہ سودہ رضی اللہ تعالی عنہا دینا. یہ بھی بیوہ سن. بات میں مختصر کرا اپنے مرکزی نقطے تے لے کے آواں. اگر میرے نبی دیاں 11 بیویاں دے وچوں اگر کوئی کنواری بیوی میرے محمد دے نکاح وچ چاہیے تے صرف عائشہ ہی آئی ہے. امی عائشہ ہی کنواریاں آئی ہیں. 9 سالہ دی عمر شادی ہوگی، رخصتی ہوگی. میرے محمد دی عمر 53 سال، ماں دی عمر 9 سال. کون کہتا ہے کہ ہم تم میں جدائی ہوگی، یہ ہوائی کسی دشمن نے اڑائی ہوگی. وہ قرآن ہی پورا نہیں ہوندہ جی امی دی شان نہ بیان ہو جائے. قرآن پورا ہی نہیں ہوندہ. تسی کوئی حافظ تا پیش کرو، جدو کوئی پڑھے نا مجلس دے ہوندے اگے آکھی بھی سورہ نور کھول کے رکھو نو کمی 10 بھلا سبحانک ھذا بہتان عظیم. تسی حافظ ہی نہیں وخا سکتے میری امی دی عظمت. کہندہ اسی اوتھے جانے ہاں تے اسی تر روزے دے وچ نہیں جاندے، ریاض الجنہ چ جاندے ہی نہیں. میں نہ جاندے نہیں، اللہ لجاندہ ہی نہیں. اللہ دے
मुस्तफा दे रोज़े नू वेखण वास्ते अबू बकर ते सिद्दीक नू मनना जरूरी है। मेरे दो खलीफियां दे आके दस्तखत जरूरी ने। जदों अबू बकर ते उमर नाल मुहब्बत होएगी, अबू बकर दी बेटी नाल मुहब्बत होएगी, तां मुस्तफा नाल मुहब्बत है। क्यों? शबे हिजरत होए, शबे हिजरत होए, शबे हिजरत होए सिद्दीक नाल हुंदा है, शबे इबादत होए ते सिद्दीक दी बेटी सिद्दीका नाल हुंदी है। हिजरत दी रात सिद्दीक यार है, इबादत दी रात सिद्दीका दोस्त। कितना प्यारा कराना है, कितना प्यारा कराना है। अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु ना तमहीद अंदर बड़ी प्यारी हदीस याद आ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ना अम्मा जान वुजू फरमा रही ते मेरे नबी एवें कोलों गुजर गए घर दे विच। अम्मा जान ने लाड़ नाल ना मोहब्बत नाल इंज पानी दा बुक भर के इंज मेरे महबूब ते सटिया। जरा तार जोड़ना, तवज्जो मेरे वाल कर। इंज चुल्लू भर के अपने महबूब ते फेंकिया ते मेरे नबी मुस्कुराए। नबी ने भी जल्दी नाल ना उथों ही बर्तन चू पानी दा बुक भर ते ऐशा ते सटिया, आख्या बदला ले गया ही। घर का माहौल चलाने का तरीका मेरे मुस्तफा ने बतलाया कि मियां बीवी एक दूजे दा दिल जितन किवें, दिल किवें जितना चाहिए। अल्लाह ने अम्मा आयशा दी अजमत दे अंदर कुरान पाक दियां 18 आयतां नाज़िल कीतियां, 18 आयतां। सुभान अल्लाह। सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु ना दिल च बैठे ने ते ख्याल आ गया, प्यार आ गया कि बंदे दी दिल दी तड़प हुंदी है ना। बंदा आंदा मेरी जिंदगी दी ए लास्ट ख्वाहिश है, पहली ते आखिरी। फर्स्ट इंप्रेशन इज द लास्ट इंप्रेशन। पहली ते आखिरी ख्वाहिश मेरी ए ही कि मैं ए करना है, इंज करना है। ए जनाब ऐसा इंपैक्ट पैना चाहिए लोगों के उत्ते के बंदे वेंदे रह जाए। सिद्दीक अकबर दी ख्वाहिश, 3 ख्वाहिशां दा इजहार कीता, 3 ख्वाहिशां दा इजहार कीता कि माल मेरा होवे ते हुक्म मुस्तफा दा होवे। इत्थे रांझे तो बड़े मिलते ना प्यार वाले, इत्थे मुहब्बत वाले तो बड़े मिलते ने ना। वैसे एक मुहब्बत है, प्यार है, सदके वारी कुर्बान जानिया मनन वारी मुल्तान नूं मुंह करना। सिद्दीक कहते ने माल मेरा होवे, हुक्म मुस्तफा दा होवे। दूसरी ख्वाहिश दा की इज़हार कीता, अल्लाह कदी वो भी वेला लिया ना चेहरा मुस्तफा दा होवे, नजर सिद्दीक दी होवे, वेंदा ही जावां, वेंदा ही जावां, वेंदा ही जावां। तवज्जो मेरे आल, तवज्जो मेरे आल। तीसरी ख्वाहिश जनाब सिद्दीक अकबर फरमाते ने कि अल्लाह कदी इंज दा ढो ढुक जाए ना, प्यार ते उंज ही है, प्यार ते उंज भी बड़ा है। कदी इंज दा भी प्यार हो जाए ना कि जिगर दा टुकड़ा सिद्दीक दा होवे, बेटी सिद्दीक दी होवे ते बीवी मुस्तफा दी होवे। अल्लाह कदी इंज दा भी टो टुक जाए। अल्लाह दे ने अज मंगी जा, तिन्ने ही मंगियां नहीं ना ते तिन्ने ही कबूल दे कलम मार छड़े। मेरे नबी ने चंदे दा ऐलान किया, सारे यार ले, सारे लई आंदे। उमर कहंदे ने अज मैं वदन नहीं देना अबू बकर नूं। अबू बकर हर बारी जित जांदा है। बात को मुख्तसर करता हूं, वक्त कलील मौजू तवील, तवज्जो रहे। अबू बकर रज़ी अल्लाह अन्हु हर बारी जित जांदा है। माल लेके आ गया, उमर ने अद्धी पंड बन्नी ते मुस्तफा दे कदमां च इन्ना अद्धी पंड, इन्ना माल बन गया। ते आके ना उमर वेंदे ने अड्डियां चा चा के भी बाबा किधरों आए, पता लगे मैं जितना कि अबू बकर जितदा है। थोड़ा जिहा टाइम लंघिया, जनाब अबू बकर सिद्दीक आ रहे, निक्की जी गठड़ी चक्की है ते मोढे ते सट्टी ते टुरे आ रहे लगे। उमर वेख के खुश हो गए, बल्ले बल्ले उमर आई तेरा नंबर पहला ही है। अबू बकर दा माल ही बड़ा थोड़ा है, अबू बकर दा माल ही थोड़ा है, आ वेखदा नहीं पे तेरा किन्ना है। वो कुछ देर कर दी। मेरे मुस्तफा फरमाते ने किधर गया है?
ਇੰਨੀ ਲੇਟ ਕਰ ਦਿੱਤੀ। ਸੋਹਣਿਆ ਲੱਗਿਆ ਆਂਦਾ ਸੀ ਸਮਾਨ ਤੇ ਮੈਂ ਸਾਰਾ ਚਾ ਲਿਆ, ਜਦੋਂ ਅੱਧ ਚ ਆਇਆ ਨਾ ਜੁਮਲਾ ਜ਼ਾਇਆ ਕੀਤਾ ਤੁਰ ਦੁੱਖ ਲੈ ਕੇ ਜਾਵਾਂਗਾ, ਜਦੋਂ ਅੱਧ ਚ ਆਇਆ ਨਾ ਤੇ ਮੇਰੇ ਖਿਆਲ ਵਿੱਚ ਆਇਆ ਵੀ ਅਬੂ ਬਕਰ ਉਹ ਕੰਧ ਘਰ ਤੇਰੇ ਦੀਵਾਰ ਵਿੱਚ ਭਲਾ ਇੱਕ ਦਿਨ ਤੂੰ ਸੂਈ ਟੰਗੀ ਸੀ, ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਉਹ ਘਰੀ ਰਹਿ ਗਈ ਏ, ਭਲਾ ਮੁੜ ਚੱਕਰ ਲਾਵੇਂ ਨਾ। मैं दौड़ पे सोने हाथ मारदा गया, जिथे हाथ ना लगी छिक के ले आया तुहाडे कदमां च, छड्डी सुई भी नहीं। उमर तू की ले, मैं अपने अंदाज विच कहना हुन्ना, तवज्जो रहे मेरे मुस्तफा ने क्या होएगा। उमर की लेके आया है, उस्मान की लेके आया है, अली की लेके आया है, तलहा जुबैर बिलाल की लेके आए हो। सिद्दीक वारी लगता है बयान ही बदल गया, कुछ छड़ के भी आया है कि सारा कुछ ही ले आया है, कोई छड़ के भी आया कि हर्षा ही चक ले आया है, कुछ छोड़ के भी आए हो कि सभी लेके आए हो। पर मैं सुनिया छड़ना की है, या मुस्तफा छड़ आया या होंदा खुदा छड़ आया। आए हाय एक खाश पूरी हो गई। दूसरी खाश गार दे अंदर मेरे नबी ते मेरे नबी दा यार गए ने, इंज आराम फरमा रहे ने। तवज्जो रहे मेरे अल, एक नुक्ता देना चाहना, आराम फरमा रहे ने सिद्दीक दी गोद विच मेरे मुस्तफा। ते नाले मैं गल करना, जिथे दो जनियां दा प्यार गूढ़ा हो जाए ना, उत्थे टांग अड़ाण वाले पहले खलोते होंदे। जिथे प्यार गूढ़ा हो जाए, मेरी गल नहीं तुसी समझे, जिथे प्यार वध जाए उथे लत्त अड़ाण वाले पहले खलोते होंदे ने भी साडा हिस्सा जरूर पा लिया। उन्हें डंग मारिया, उन्हें क्या डंग मारी जा, मैनू अबू बकर कहंदे नहीं, मैं तो समझे कि मैं डर जावांगा। गार दे अंदर गोद अबू बकर दी ते चेहरा मेरे मुस्तफा दा इंज पिया लगदा है जिवें रेल दे उत्ते कुरान खुलिया पिया, इंज पिया लगदा है जिवें रेल दे उत्ते कुरान दा नुस्खा खुलिया पिया। सिद्दीक दी गोद रेल ते चेहरा मुस्तफा दा कुरान, अल्लाह दा कुरान कह रहा है, इंज लगदा है इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। ए ओ चेहरा जिंदे ते दरूद रब भी खले ते रब दे नूरी भी खलन। अल्लाह अल्लाह तीसरी दुआ कबूल होगी जनाबे अबू बकर सिद्दीक दी कि बेटी मेरी होवे ते बीवी मेरे मुहम्मद दी होवे। अल्लाह अल्लाह मैं कहना चाहना वा, बड़ी प्यारी गल है ते फिर उही हुई अल्लाह ने कबूल की। ओ ज़हरा रसूल दी बेटी है, आयशा सिद्दीक दी बेटी है, ज़हरा रसूल दी बेटी है, आयशा सिद्दीक दी बेटी है। ए शजरा इको घर दाए, इस गल तो मुनकर सड़दाए। ए शजरा इको घर दाए, मोमन दा सीना ठरदाए। हिन पुत्र जो ज़हरा दे है दर्द निशानी है, अम्मी ऐशा लोगो हसनैन दिनानी है, अम्मी ऐशा लोगो हसनैन दी नानी है। रुतबा खतीजा दा जितना तू ऐशा नू भी मन उतना है, रुतबा खतीजा दा जितना तू ऐशा नू भी मन इतना। ए रौला सारा जरदाए, इस गल तो मुनकर सड़दाए, मोमन दा सीना ठरदाए। अल्लाह अल्लाह आशान सुनावा में आका दी अधियां दा, ज़ैनब
کلثوم رقیہ زینب زہرا کلثوم سونی پاک رقیہ دا اے دھیا گھن رسول دیا تڑپ کے اے دھیا گھن رسول دیا نال بھینا ہن بطول دیا اے دیا گن رسول دیا نال بھینا گن بطول دیا گلشن اے نبی سرور دائے اس گل تو منکر سڑ دائے مومن دا سینہ ٹھر دائے زہرا رسول دی بیٹی عائشہ صدیق دی بیٹی اے شجرہ ایک گھر دائے اس گل تو منکر سڑ دائے اے شجرہ ایک گھر دائے اس گل تو مومن ٹھر دائے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر فرمان لگے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جتنی بار مادہ نام آئے گج وج کے پڑھنا رضی اللہ تعالی عنہ اللہ دا قرآن کی کہہ رہے ہیں ان الذین یرمون المحصنات غافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ اللہ اللہ اے میرے نبی دی عائشہ اے صدیق دی بیٹی جڑا تیری عظمت نہیں مندہ لعنو اندے تے اللہ دیاں لانتا نا جبریل دیاں لانتا میرے محمد دیاں لانتا اللہ اللہ عمر دیاں لانتا صدیق تے فاروق دیاں لانتا علی دیاں لانتا میرے ویر لعنو فی الدنیا والآخرہ جڑا امی دی عظمت نہیں مندہ دنیا تے آخرت دے اندر ہوندے تے لانتا ہی لانتا لانتا ہی لانتا لعنو آج پورے جمعے دے اندر جناب اس گل دی دھم پا دے ہو نا لعنو امی دے دشمنہ تے لعنو لانتا لانتا گج کے تے راج کے تے پھب کے اللہ دا قرآن میں پڑھنا ہوا ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنو جدو میں پڑھا مؤمناتی تسی پڑھو گے لعنو یرمون المحصنات الغافلات المؤمنات گج کے بول غافلات المؤمنات آج امی دے دشمناتے رج رج کے لانتا با مؤمناتی مؤمناتی لعنو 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 امی دے دشمناتے غافلات المؤمناتی لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم لعنوا آج دا سبق بس ہی آئیے کیے سارے بولو کیے بھئی امی دا پتر بولے کیے بھئی دشمن کے کیے امی دا پتر گج کے بولے کیے جڑا نہ بولی ان دی اندر بھی شک کے حلال ان دی اندر شک کے کم ظرف ہے کون کون حلالی ہے کون کون غزالی ہے کون کون ابو جہل ہے کون کون امی عائشہ کا نام لے کے دیکھو چہرے بتائیں گے حلالی ہے کون کون کیے بس خطیب ایشیا قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ بڑی پرانی گل سرگود دے اندر خطیب ہویا کر دے سرگود دے خطیب تے پابندی لگ گئی زبان بندی ہوگی بھی جمعہ نہیں پڑھا سکتے پنجابی جو خطبہ نہیں دے سکتے قاری صاحب نے خطبہ شروع کیتا جدو قرآن دی آیت کو پڑھی نا کو 150 واری ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات
بار بار پڑھیا نا مؤمناتی لعنو لعنو پڑھ دے گا پڑھ کہندے پنجابی دی لوڑ نہیں تواڈے واسطے قرآن دا یہ ایت ہی بڑی ہے لعنو کی ہے جڑا چپ پہ اللہ گنگا کر دے کی ہے لعنو سبق لے کے جاؤ امی دے دشمن واسطے لعنو لعنت خدا دی بھی لعنت جبریل دی بھی لعنت سارے صحابہ دی لعنت ازواج مطہرات دی لعنت سارے جگ دی لعنت سونے رب دی لعنت صحابیہ دی لعنت وہابیہ دی بھی لعنت اسی ماں دے پتر اللہ دی رحمت دینا ماں عائشہ دی عظمت واسطے خطیب ایشیا کہندے سن کوئی قیامت والے دن میں امی نو کہنا امی کچھ بھی کوئی نہیں آگا بس تیری شان بیان کیتی ہے تیرے دشمنات غافلات المؤمنات لانتا ہی پاندہ رہے ہیں ذرا سفارش کر دیو نا تے ماں کبھی گی اللہ میرے پتر نو بخش دے میرے دشمنات کی کردہ لیا ہے بس سبق یاد کر کے لیا جا پورا خطبہ انشاءاللہ اندے تحت اللہ اللہ بڑی پیاری گل کرنا چاہنا وہاں محبت پیار دی گل لیں آئیے ذرا میرے نبی پاک نے سفر تو آنا نا تو معاشہ پیار نال محبت نال نبی پاک نو دبانا آپ دے بسترہ بشانا نبی پاک دے پیشانی مبارک تے پسینہ ہونا ماں نے مبارک دوپٹے نال انج کر کے صاف کرنا اللہ اللہ تے اللہ والا بولے اوے آقا دے پسینے نو اوے مائی عائشہ نے صاف کیتا آقا پسینے نو مائی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا بچیاں حیرت نل کے دیا سن وے انصار مدینہ دیا تیرے سردائے شانی وے سرتاج بڑا سونا اللہ کبھی میرا محمد سونا میرے محمد دی صدیقہ سونی نبی دی عائشہ سونی نبی پیارا نبی دی عائشہ پیاری پر دشمنہ تینوں کی لبیا غافلات المؤمنات لعنو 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 میرا دل کرتا ہے آج کڑیاں دیاں برے کرب لا دینے آج وقت رک جائے کتے سورج رک جائے میں سارا وقت یہی پڑھتا رہا مؤمنات لعنو امی تیرے دشمنہ تے لانتا دنیا دے اندر آخرت دے اندر اللہ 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 کتنی پیاری گل قیامت دا دن ہوئے گا انج کمانتے بے جانی اللہ کہے گا ابو بکر کی لے کے آئے ہیں سونیا میں غار والی رات لے کے آیا عمر کی لے آئے ہیں تیرے نبی دے مسلح تے شہید ہویا شہادت دا جام لے کے آیا عثمان کی لے کے آئے ہیں سونیا اللہ سونیا میں قرآن پڑھتا میں قرآن لے کے آئے گا گواہی اللہ تیرا قرآن پڑھ دیا شہید ہویا اللہ اللہ علی نو پوچھے گا میرا رب میرا امام تے میرا تخیل علی کی لے کے آئے ہیں ربا سونیا کوفے دی جامعہ مسجد دا مسلح لے کے آیا بلال کی لے آئے ہیں اللہ اللہ سونیا نبی دی خاطر کولیت گسیٹ داریاں وہاں انج کوئے گا رب عائشہ تو کی لے کے آئیے امی عائشہ چاپیاں کٹ کے رب کے رکھ دے گی میرا گھر پھرول لے تیرا مصطفیٰ ستا پہ آئے چابیاں کڑ کے آکھے گی آل ہے میں تا اندر دا تالا لایا قیامت تا کسے نو نیڑے نہیں لگن دیتا جیڑی امانت میرے حجرے دے حوالے کی تھی وہ امانت نہیں آ چابیاں لے تو جانے تیرا مصطفیٰ ہائے ہائے جن دے حجرے دے اندر میرا مصطفیٰ ہے نال صدیق نال فاروق دشمنہ دا میں مانگدا نہیں نامن غافلات المؤمنات ایتھے آدھرا ایمان تازہ ہوئے غافلات المؤمنات لعنو اللہ دے پاک پیغمبر اللہ اللہ اے درود غافلات المؤمنات
توجہ رہے میرے محمد پاک صلی اللہ علیہ وسلم اگلی روایت نبی پاک نا بڑی قیمتی گل میں کرنا چاہنا وام نبی دے دیوانیاں ایک دن اما فاطمہ تے ماں جی سید عائشہ رضی اللہ تعالی عنہ کر دے اندر امی کہن لگی امی فاطمہ نہیں میری امی عائشہ ایک سوال کرنا ہے کر دیئے میں نے ایک گل دس اللہ نے شان تیری وڈی بنائیے کہ عائشہ دی وڈی بنائیے ماں فاطمہ کہہ رہے ہیں امی عظمت تیری اچھی ہے کہ میری اچھی ہے امی عائشہ کہن دیا نہیں بیٹی ایک کڑا مینن دی شے تولن دی شے محبت پیار تولیا نہیں جاندہ یا تولیا جاندہ ہے جیسے پیار دیاں تکڑیاں لگ جانا ہوتے وہ پیار نہیں ہوندہ وہ وپار ہی ہوندہ ہے توجہ رہے توجہ ماں جی سیدہ فاطمہ کہن دیا نے امی جان اللہ نے شان تو آڈی وڈی بنائی ہے کہ میری وڈی بنائی تے امی کہن دیا نے نہیں دھیے ایک جڑا تولن دی شے مینن دی شے ویکھن دی شے اے پیار اللہ دلان دے اندر پاندہ ہے محبت رب دلان دے اندر پاندہ ہے اللہ دی طرفوں پیار دلان دے اندر پاندہ ہے میں تینوں کمیں من کے دساں کمیں تول کے دساں کمیں تکڑی لگا کے دساں نہیں اماں جان ذرا کو گل تے کھولونا نہیں بیٹی گل لے وے کہ میں ابو بکر دی بیٹی تو محمد دی بیٹی باپ تے دھی دا پیار کوئی نمی گل کوئی نہیں ماپیاں نو تیاں نل پیار دھیاں نو ماپیاں نل پیار اللہ اللہ ہر کسی نو ہندے بیٹیاں پیاریاں دھیاں پیاریاں اللہ اللہ پیار دیاں گلہ میں کرنا چاہنا وام تیرے دل دے اندر اپنے بابے محمد دا پیار میرے بابے دے دل دے اندر میں عائشہ دا پیار دھیے جے اگر اس گل منے آئے کوئی شک نہیں تو جنتی جوان حسن و حسین دی اماں جان جنتی سردارہ دی مائیں جنتی خاتونہ دی سردار خاتونے تو علی دی بیوی کوئی شک نہیں رتبہ بڑا بڑا ہے لیکن دھیے جے اس پاسے آ جائیں تینو اللہ نے اپنے شوہر علی دا بستر نصیب کیتا ہے تے میں نو تیرے بابے محمد دا بستر نصیب کیتا ہے نیدھیے اگر اس گل منے آ جائیے نبی پاک نے فرمایا ہے کل قیامت والے دن ہر بیوی اپنے خامد دے نال ہوئے گی نیدھیے جی اگر پیار لے ویکھ لئیے کل قیامت دا دن ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا تو اپنے خامد علی نال ہوئے گی میں اپنے خامد محمد نال ہوئے گی سبحان اللہ میں اپنے شوہر محمد نال ہوانگی تینو علی دا پیار ملیا تو علی دے نکاح اندر میں محمد دے نکاح اندر او میرے محمد دا یارے نبی دا خلیفہ چہارم تے میں محمد دی تو محمد دی بیٹی ہیں تے میں محمد صلی اللہ علیہ وسلم دی بیویاں تو ان دے نال ہوئیں گی میں ان دے نال پتہ لگیا امی فاطمہ نے بھی امی عائشہ نو امی کے آئے امی عائشہ فاطمہ دی بھی امی ہے رقیہ دی بھی امی تے زینب دی بھی امی تے ام کلثوم رضی اللہ عنہ دی امی اللہ اللہ میری بھی امی جان کون ہے شاہ صدیقہ عائشہ ارے کون ہے شاہ سیدہ کائنات عائشہ ارے کون ہے شاہ مخدومہ کائنات عائشہ ارے کون ہے شاہ صدیقہ عائشہ ارے کون ہے شاہ حمیرہ عائشہ ارے کون ہے شاہ یا عائش میرے پیغمبر دی عائشہ اللہ اللہ نبی پیار دے محبت نال کبھی حمیرہ کر کے بلان دے کبھی عائش کر کے بلان دے اللہ اللہ تے دشمن کہندہ میں مندہ نہیں نہ من قرآن کہندہ تو اٹی لوڑ کوئی نہیں یارمون المحسنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ تو اٹی لوڑ بھی کوئی نہیں
تو آڈے تے بس اینا ہی بڑا ہے غافلات المؤمنات غافلات المؤمنات اللہ دے پاک پیغمبر جناب محمد نبی پاک جو کتے جاندے نا سفر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک طریقہ مبارک قرآن دازی کر دے جڑی پرچی نکلنی اپنی بیویاں چو بیوی نال لے جائے صدقے جاوان زیادہ تر نمبر عائشہ دا ہی نکل دا سی امی عائشہ دا ہی نام نکل دے میرے آقا غزوہ بنی مستلق دے واپسی دے آ رہے ہیں تے اماں جان نال نے ایک جگہ تے پڑاؤ ڈالیا پڑاؤ کچھ دیر آرام کیتا تیرا اپنیاں طریقیاں اچانک آواز آئی الرحیل قافلہ چلے سفر پکڑے قافلہ ٹر پیا ماں کہن دیا نہیں میں جس وقت میرا اٹھ بیٹھیا صحابہ کرام نے ہودج اتاریا تے تھلے رکھ دیتا پتہ نہیں لگیا رات دیاں طریقیاں تے میں قضاء حاجت واسطے دور چلی گئی میرا ہار گم ہو گیا تے میں لبن لگ وقت لگ گیا تے پیچھوں اومیں انہاں چوک کے اٹھتے رکھیا تے قافلہ ٹور پہ کی وجہ ایک بندہ وچ موجود ہے ایک چیز وزنی ہوندی ماں کہندی نے کئی دن تا چلہ نہیں سی بلدا میرا پار ہولا جائے سی پتہ ہی نہیں سی لگدا میرا وزن ہے کہ صحابہ نے اومیں چکے اتے رکھ دیتا قافلہ ٹور پہ اللہ دے پیغمبر دے بڑے پیارے صحابی حضرت صفوان بن معطل رضی اللہ تعالیٰ نبی پاک نے کہا اے صفوان تو قافلے دے پیچھے پیچھے آنا ہے جندی چیز رہ گئی تو لے آکے اندے تک پہنچانی ہے حضرت صفوان فرمان دیں کہ میں پیچھے پیچھے آ رہے ہیں تے اماں جان جدو واپس آئیاں اس جگہ تے قافلہ کوئی نہیں کوئی سواری دا نام و نشان کوئی نہیں اچانک ہویا کہ میں ویخنیا کہ کوئی چیز نہیں تے میں اتھے بیٹھ گئی اپنے اوپر چدر ہوڑ کے حضرت صفوان جدو پیچھوں دی آئے چل دے اما جانو ویکھیا تے زبان دے وچوں نکلیا انا للہ و انا الیہ راجعون اللہ نبی پاک دی بیوی نو ویکھے نبی دے یار نے اینا کو لفظ بولیا میرے ویر بڑی پیاری گل تے نالے حضرت صفوان نے اپنی سواری تھلے بٹھائی ہیں اما جان کہن دیا نے نبی دا یار بار بار انا للہ پڑھ دا گیا تے میں سواری دے اندر سوار ہوئی تے ٹور پہ حضرت صفوان نے محارب پکڑیا تے اگے اور کوئی گل نہ کی تھی نہ میں انہاں نال نہ انہاں میرے نال اینج چل دیا جدو مدینے دے اندر انٹری لینا مدینے دے مین بازار مین چوک دے اندر جدو پہنچے ایتھے ایک بگی داڑی والا پلیت پھر دائے اندہ نہ کیے عبداللہ بن ابی رئیس المنافقین منافقان دا سردار جدو انہیں ویکھیا اللہ تے انہیں معاذ اللہ انہیں شرارت کی تھی زبان درازی کی تھی جڑا محمد دی بیوی پیچھے رہ گئی ہے لگ دے کوئی مسئلہ ضرور ہے کوئی رولا ضرور ہے اللہ تماشا فرمان دیا نے میں گھری آگئی میں نو کوئی پتہ نہیں ایک دن گزریا 5 دن 10 دن 15 دن 20 دن ایک دن میں مستہ دینال ہے مستہ دینال اینج قضاء حاجت لئی بار چلی جانی اینج چل دیا مستہ نو ٹھوکر آئیے تے ڈگیے مستہ کہن دیا نے حالاکہ مستہ اور مستہ تو حلاک ہو جائے معاشہ کہن دیا نے میں کیا نہیں مستہ وہی مستہ ایک گلے میں کہ اون تا بدری صحابی تے جنتی ہے تو اپنے پتر نو کیوں بد دعاواں دے رہی ہے ایک کہن لگی نہیں عائشہ تو بھی اجے بھولی ہے تینوں اجے تک پتہ نہیں لگیا تینوں اجے تک کسی گل دی خبر کوئی نہیں ماں عائشہ کہہ دیا نے میں نو کوئی پتہ نہیں میں نو مستہ نے دسیا ہے اللہ تیرے بارے پورے مدینے دے اندر ہے طوفان بدتمیزی برپائے اللہ تے لوگاں نے منافقہ نے تیرے خلاف پروپیگنڈا بنایا ہے محمد دی بیوی دے اندر معاذ اللہ کوئی نہ کوئی مسئلہ تے عیب ضرور ہے اللہ اما کہہ دیا
نے مینوں اس گل دے 20 تو 25 دن بعد پتہ چلے ماں ایڈی مستہ کہندی ہیں میں مستہ عائشہ تو ہی بھولی ہے تین مجھے تک پتہ ہی نہیں لگے پورا مدینہ تیرے گل اڈی کھڑی ہے معاذ اللہ محمد دی بیوی ان دے اندر عیب ہے حضرت عائشہ کہندی ہیں اج مینوں پتہ لگیا ہے مستہ نے گل کھولیے تے مینوں پتہ لگیا میرا محمد میرے نال صحیح گل نہیں کردا میں اپنے سونے نو بلانیا میرا سونا میری گل نہیں سندا میں نبی پاک والکول کدی نبی کہن یا عائش یا ہمیرا پیار نہ لے بروانا عائشہ پانی لے آ فلاں چیز لے آ کئی دن لگ گئے نبی میرے نال گل نہیں کر اما عائشہ بڑیاں پریشان کہن دیا نے امی مستہ دی گل کرم دی دیر سی میں نو بخار چڑھ گیا میری طبیعت دے اندر اتنی کمزوری آگئی اج نبی دی عائشہ اس گل دے غم نال منجی بن اللہ دے پیغمبر اتنا پیار نبی پاک فرما دینے عائشہ محبت دا اتنا معیار اتنی اعلیٰ محبت جس دن عائشہ تو میرے نال ناراض ہوئے میں پتہ لگ جاندہ کہ آج میری عائشہ میرے نال ناراض ہے سونے ہو کہ ماں مسکرا کے فرما دینے آقا جس دن تو میرے تے ناراض ہوئے ادو تو کہنی ہے میں نو ابراہیم دے رب دی قسم جدو میرے تے ناراضی ہوئے میرے نال پیار کرے ادو کہنی ہے محمد دے رب دی قسم ہے میرے آقا فرما دینے عائشہ تو سچ پہچان ٹھیک پہچان یار ایڈی اللہ محبت دا معیار میں گل کرا عام کر دے اندر کسی نیک عورت تے تو مت لگ جائے بندے دی زندگی دا کی بن انسان سیر اٹھان جوگا نہیں ہوندا تے اے سوچنا کہ مصطفیٰ دی بیوی ہے میری تیری ماں ہے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ میرے ویر بڑی پیاری گل میں کرنا چاہنا ہوں اما عائشہ صدیقہ کہہ دیا نے کہ میرا محمد میرے نال گل نہیں کردہ میرے نال ہم کلام نہیں ہوندے میرے آقا تے میں ایک دن نبی پاک دے قریب ہوئی تے میں کیا اللہ دے نبی جی میں اپنی امی دے ابو دے گھر جانا چاہنی اللہ دے پیغمبر فرما دینے اگے کہہ دے اے میری عائشہ پھر میں تیرے بابے ابو بکر نو بلانا تیرے بھائی عبد الرحمن نو بلانا یا بلال نو کہنا غلامہ نو کہنا عائشہ نو چھڑاؤ تے نبی پاک قد انج بھی کہندے ہوندے عائشہ زیادہ وقت نہیں لگانا جلدی دنال کچھ دیر رہ کے واپس آ جانا کیونکہ میں محمد دا تیرے تو بغیر دل ہی نہیں لگنا آج اللہ دے پیغمبر نے اجازت منگی تے اما جان نو نبی پاک دینے عائشہ جا چلی جا اما عائشہ جناب والا تور پہ دیا نے جان دی اجازت منگی اللہ نبی پاک دی بیوی اپنے بابے دے گھر دے اندر گئی اما عائشہ جان دیا نے جناب والا جان دیا نال اپنی ماں میں رومان دے گلے دے نال امی عائشہ لگ گئیاں تے ماں عائشہ دیا ڈکرہ نکل گئیاں اما جان رون لگ پہ دیا نے اللہ میرے ویر فرما دیا نے کہ میرا بابا ابو بکر ہے اوپر بالا خانے تے قرآن پہ پڑھ دینے تے میں نو کہن لگے تھلے وے کے کہن دینے نہیں ام رومان اور روم دیا آوازاں کی دیا آ رہی نے تے میں کیا عائشہ روئی جان دیئے اللہ عائشہ کہن دیا نے میں نو تے پتہ ہی اج لگے آئے کہ میرے بارے مدینے دے اندر طوفان برپایا کھلوتائیں میرے ویر درہ دل لگا کے گل سننے جانا بڑی پیاری گل نے ام رومان نو امی عائشہ کہن دیا نہیں امی جان میرے محمد دنال گلہ کرو نا نبی پاک نو میری سفارش کرو نبی پاک نو کہو نا کوئی مسئلہ نہیں اللہ حضرت ابو بکر کہندے نے
نی بیٹی عائشہ اے تیرا تے تیرے محمد دا مسئلہ ہے میری امی رومان کہندیاں نے اے تیرا تے تیرے محمد دا مسئلہ ہے صلی اللہ علیہ وسلم اے سونا مصطفیٰ جانے یا ہوندا خدا جانے اسی کی کر سکنیاں اللہ اللہ ہر پاسوں اما جانو جدو جواب مل گیا ماں نے بھی گل نہ سنی باپ نے بھی گل نہ سنی اللہ دے پیغمبر تشریف لے کے آگئے جدو اممہ جانے شادی چار پائی تے بیٹھے نے آگے اینج چیرہ میرے محمد دا تے نبی پاک کہندے نے نہیں عائشہ اگر تیرے اندر کوئی مسئلہ ہے اگر غلطی ہو گئی ہے تے اللہ کو معافی مانگ لے ماں کہندیاں نے اینی گل کرم دی دیر سے میرا کلیجہ پھٹنو آگیا میں دھڑم کر کے چار پائی تے جا ڈگی تے میں کہا میرے سونیا تُسی بھی اینا گلہ دا یقین کر لے آئے اینا باتا تے تُسی بھی یقین کر لے آئے اما عائشہ کہندیاں نے نا میرے گھر والے اللہ دے نبی نو گل دسی تے نا نبی پاک نے میری سنی آخرکار ہائی کورٹ دے وچو جدو مقدمہ پاس نہ ہویا میں سپریم کورٹ کے جناب اپنا کیس رکھ دیتا میرے محمد اٹھے نے مسجد نبی دے اندر اللہ دے نبی چلے جاندے نے جناب والا انج میرے نبی دے یار بیٹھے نے نبی پاک کہندے نے آج ایک مہینہ گزر گیا مسئلے نو نبی پاک کہندے نے اے میرے یاروں میں نو ایک گلتے دسونا اللہ اللہ ویندے نہیں جے پہ تو آڈا نبی کتنا پریشان ہے ویندے نہیں جے پہ تو آڈا نبی کتنا ٹینشن دا شکار ہے میرے گھر دا مسئلہ بن گیا ہے اللہ دے نبی علیہ السلام دے یار بیٹھے نے حضرت علی المرتضی اٹھے تے کہن لگے نے اللہ دے نبی جی تو انو کیڑا بیویاں دی کمی ہے نفرت دی وجہ تو نہیں کیا بلکہ میرے محمد دا غم کٹ کرن واسطے کے آئے تُسی اور بیوی کر لاؤ اللہ اللہ سارے یارہ دے کرو مشورہ لے آؤ انج میرے محمد دیا نظرہ کم دیا ایک بندے تے آکے ٹک جان دیا نے ایک شخصیت تے آکے ٹک جان دیا اندہ نام کی ہے اندہ نام عمر ہے میرے نبی فرما دینے اے میرے یار عمر جدو مکے دے اندر بیت اللہ نو جندرے نہ واج گئے او دو تک تو نہیں بولے آج تیرے نبی دیا شادی عزت دا مسئلہ آج تیرے نبی دے گھر دا مسئلہ ہے عمر یار کوئی گلتے کرنا کوئی جواب تا دیں حضرت عمر فرمان دینے سونیا ان گلان دا جواب میں پیچھے دے مانگا پہلے میں تو آڈے نال ایک سوال کرنا چاہنا وا جی کی سوال ہے حضرت عمر نے کمال گل کی تھی فرمان دینے اللہ دے نبی جی میں نو ایک گل دا سونا تو آڈا نکاح ایشا نال میں کیتا ہے نانا عمر ابو بکر نے کیتا ہے نانا اللہ اللہ علی نے کیتا ہے بولے کوئی بندہ کی نے کیتا ہے جی کسے بھی نہیں کیتا اے پسند رب دیئے اللہ نے عرشاں سے بے کے منگنی کی تھی نکاح کیتا ہے نا اے رب دی پسند ہے نبی پاک نو حضرت عمر کہندے نے سونیا جیڑا رب ہے انج ساتھے لفظاں چک گل کرانا تو آٹے بدن دے اتے ایک نپاک مکھی بینا گوارا نہیں کردہ اگر جیڑا رب ہے تو آٹے بدن تے ایک گندی مکھی بینا پسند نہیں کردہ اگر تو آٹی ایشا تے اندر کوئی عیب ہندہ تے رب کدے بھی تو آٹے بیڈ تے پسند نہ کردہ کدی بھی رب تو آٹے بستر تے پسند نہ کردہ اللہ دا قرآن غافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ اللہ اللہ نبی پاک اٹھ کے کہندے نہیں عمر یار تیری گل نے میں محمد دے کلیجے ٹھنڈ پا دیتی ہے عمر تیری گل نے میرا کلیجہ ٹھار کے رکھا سونیا گل لے جیڑا رب تو آڈے بدن تے مکھی بہنا گوارا نہیں کردہ اگر ایشا ویچ کوئی ہے بندہ تے رب تو آڈے بیڈ تے کدی نہ لے آدھا عمر نے پھر تلوار کڑ لی سونیا میری زبان پھر ذرا بول دی کاٹے تلوار چھیتی فیصلہ کر دیں دی کی دی جرت ہے ایشا نو تو آڈے تو جدا کر کے
ایدی جرت ایشن تو ہاڑے تو الگ کر کے وقت ایک لفظ دے اندر گال مقام توجہ رہے میرے نبی آئے اس طرح بیٹھے اپنے سسرال دے کر گئے توجہ رہے توجہ میرے اگے سینکڑوں حدیث بڑیاں باتا آخری بات گال ختم میرے نبی اپنے سوریاں دے گھر کتھے نبی گئے تسی بھی جاندے خالی ہاتھ نہ جایا کرو کچھ لے کے جایا کرو توجہ میری والگل بڑی اچھا بھی کئی تاس دینے جنہ دیاں ہوئیاں نہیں تو جن دیاں ہوئیاں نہیں تو بچارے چی بٹی بیٹھے نہیں کوئی ہو دکھی نہیں کوئی گال نہیں پائی ماشاءاللہ اے زندگی دا پئی ہمیں چل جائے میں کوئی آجی گال نہیں کردا پائی میں اگلے جمعے میں آنا ہے ہاں میں کوئی آجی گال کریں اگلے جمعے میری کلاس لگی ہے فیدہ توجہ رہے توجہ گل بڑی پیاری میرے نبی اپنے سوریاں دے گھر گئے تے اما عائشہ صدیقہ رضی اللہ عنہ اس طرح بیٹھیاں تے نبی پاک فرماندے نے عائشہ کوئی گل ہے تے دس حضرت عائشہ کہندیاں نے سونیاں ماں بھی نہ کر دیتی پیو نے بھی کر دیتی باپ ابو بکر نے بھی کرتی میرے شوہر محمد نے بھی کرتی سارے طرف نہ سپریم کورٹ روس گئی ہائی کورٹ تا نہیں نہ روسی میں ریٹ دائر کیتی ہے اممہ کہندیاں نے میرے تے دکھ دا حال فرماندیاں نے میں نے اس ٹائم حضرت یعقوب دا نا ہی پھول گئے آئے فرمایا انما اشکو بسی و حزنی الاللہ میں نو تے حضرت یوسف دے باپ دا نام ہی پھول گیا غم دے اندر میں نو تے حضرت یعقوب دا نا ہی نہ آیا میں اتنی غم زدہ تینی ٹینشن دا شکار اللہ میں اتنی پریشان ہوگی اس وقت آخرکار تے جدوں میں ویکھیا میں اللہ تے معاملے سٹے میریاں صفائیاں میرا رب بھی دے گا اچانک اماں جان کہندیاں نے ایک انصاریاں دی عورت آئی ہوئی سی وہ میرے کول بیٹھی تے میرے ویندیاں اللہ دے پیغمبر دے وحی دی کفیت بن گئی متھے تے پسینہ موتی بن گیا تے نبی پاک کہنجے چک دے گئے ایک طرف تے میں سمجھ گئی میرے محمد تے وحی آ گئی ہے اللہ تیری پاکیزگی پر نطق فطرت نے شہادت دی پھر بولی تیری پاکیزگی پر نطق فطرت نے شہادت دی تیری پاکیزگی پر نطق فطرت نے شہادت دی تجھے عظمت عطا کی عافیت بخشی فضیلت دی کلام اللہ کی روح سے ہے صدیق کا لقب تیرا فقط فرشی نہیں عرشی بھی کرتے ہیں ادب تیرا خدائے لم یزل کا بارہا تجھ کو سلام آیا مبارک ہیں وہ لب جن پر ادب سے تیرا نام آیا سبحان اللہ اما جانے شاہ فرما دیا نہیں میرے محمد ہیں جو وہی دی کفیت جدو وہی ختم ہوئی جبریل چلے گا میرے نبی دی پیشانی تے پسینہ ماں سمیدیاں سن کے نبی پاک نو اللہ خواب اندر میریاں صفائیاں دے گا آخری نکتہ بات ختم تے جدو نبی پاک گنج وہی دی کفیت میرے نبی سر چک دے گئے میرے اللہ وین دے گئے تے مسکران دے گئے میں سمجھ گئی کوئی پیغام آ گیا نبی دا مسکرانا ایشا دے دل دا سکون ایشا دا پیار میرے محمد دا سکون میرے پیغمبر کہندے نے نی ایشا اللہ دی طرفوں تینو مبارکانے اللہ ولولا اس سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك بولی سبحانکا ادھر سبحانکا ادھر غافلات المؤمنات
الغافلات المؤمنات لعنوا اور در کی سبحانک ھذا بہتان عظیم. اللہ اللہ سونیا تسی ادو کیوں نہیں بولے جدو انہاں منافقہ گل کیتی تسی ادو کیوں نہ کیا سب جھوٹے سب تو کہہ سب غلط ہے. خطیب شیعہ حضرت عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ فرماندے ہوندے سن جدو عائشہ دی جدو مریم دی واری آئی نا جدو مریم دی واری آئی اس وقت اللہ نے عیسیٰ نو بلایا. جدو جریج ولی دی واری آئی بچہ بولیا. سونے یوسف واری بھی بچہ بولیا. جدو عائشہ دی واری آئی نا جملہ ضائع نہ کریں اللہ آپ عدالت اندر اتر آیا. رب آپ عدالت اندر اتر آیا. خطیب شیعہ ترجمہ کمال کر دے فرماندے نے اللہ نے فرمایا نا ان الذین یرمون المحصنات الغافلات نہیں خطیب شیعہ رحمت اللہ علیہ نے پڑھنا ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ وَلَهُمْ عذاب عظیم. اللہ اللہ کی ترجمائیں عذاب عظیم وڈا عذاب دیاں گا وڈا عذاب دیاں گا. میں کہنا اللہ تو عذاب علیم کیوں نہیں آکھیا عذاب مہین کیوں نہیں آکھیا عذاب شدید کیوں نہیں آکھیا وڈا عذاب کیوں کہ آئے. اللہ کہندے نے وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ وڈا عذاب تا دیوانگا ہاتھ جو وڈی تھا تے پایا سو ہاتھ جو وڈی تھا تے پایا سو ابن ابی نے ہاتھ جو وڈی تھا تے پایا سو عذاب بھی وڈا ہی دیوانگا.